اقبال کہنا آب حیوان دم خنجر طلب از دہان اجدہا کوثر طلب سنگ اسود از در بت خانہ خا نافع مشک از سگے دیوانہ خا سوز عشق از دانش حاضر مجوئے کیف حق رازی جامع کافر مجوئے۔ اقبال کہنا ممکن ہے تینو تلوار دی دھار کولو زندگی مل جائے، اے بھی ممکن ہے سب دے منہ وچوں تینو مٹھا شربت مل جائے، اے بھی ممکن ہے بت خانے وچوں تینو کوئی پاکیزہ پتھر مل جائے، اے بھی ممکن ہے جھلے کتے کولو تینو کستوری دی خوشبو آ جائے، لیکن کہنا سوز عشق از دانش حاضر مجوئے۔ اقبال کہنا جڑا یورپ دی تعلیم پڑھ کے انہاں دی تہذیب تے تمدن تے انہاں دے علم کولو متاثر ہویا، اقبال کہنا کدی بھی اودے کولو تینو عشق رسول دی خوشبو نہیں آئے۔ اتنی وڈی گل کر گیا اقبال، جھلے کتے کولو خوشبو آ سکتی کستوری دی، بت خانے وچوں پتھر پاکیزہ لب سکدا، اور سب دے منہ وچوں زہر دے بجائے مٹھا شربت لب سکدا، تلوار دی دھار نال زندگی مل سکتی، لیکن سوز عشق از دانش حاضر مجوئے کیف حق رازی جامع کافر مجوئے۔ اقبال کہندا انہاں دے نظریات دے پیالے وچ حضور دی محبت پا کے پیویں تے تینوں کوئی عشق رسول عاشق رسول کہہ دے وے، انج ہو نہیں سکدا۔ اے تے کہہ دے گا ختم نبوت دا ڈاکو، اے تے تینوں کہہ دے گا انہوں لفظ خاتم النبیین پڑھنا نہیں آیا، اے تے تینوں کہہ دے گا ذلیل ہووے جنہیں مسیطہ دے سپیکر اتارے، اے تے تینوں کہہ دے گا انہیں ممتاز قادری نو پھٹے لایا، لیکن اے تینوں کدی بھی کوئی نہیں کہے گا کہ تے اووے ہوئے جڑا ممتاز قادری دی جنازے دی پہلی صف وچ جا کھڑا ہے۔ کیوں جی؟ توجہ جی بچو، وہ تو اقبال سی نا جنہیں کہنا پڑھدیاں کہنے لگا مدت محو تگو دو بودام رازدان دانش نو بودام باغبانہ امتحانم کردام اور محرمی گلستانم کردان اور گلستان لال ازار عبرت چون گلے کاغذ سراب رکھتے۔ تسی پھر کہو گے نا اقبال بھی تے پڑھ کے آیا، اقبال کہنا ہاں میں بھی بڑی زندگی کھپائی، اتھو دے پروفیسر میرے کو امتحان لیا، پھر میں نے سند جاری کی تھی، میں کہا پھر کی ہویا، کہنا تاز بندے گلستان رستام آشیاں بر شاخ توبہ بستام۔ کہنے لگا میں انہاں دی ساری تعلیم تے سندہ لپیٹ کے انہاں دے منہ تے ماریاں، میں کہا پھر کی تئی؟ کہنے لگا جڑا مدینہ پاک راہ جاندہ سی نا چھوٹے جا درختوں تے آشیانہ بڑھا کے میں بھی بہ گیا۔ جیڑا یورپ دیاں تعلیمہ کو متاثر ہوئے، اقبال کہنا ہو دے کول کدی عشق رسول دی خوشبو نہیں آ سکتی۔ اینا کولو کس طرح آ سکتی ہے؟ ریاست مدینہ کی باتیں کر کے یورپ کی مثالیں دیتے ہو، ریاست مدینہ کی بات کر کے بتاؤ کہ صحابہ نے پیٹ پر پتھر کب باندھے۔